جوید دی ماں بھی دنیا دے کوئی نہیں جے اے وجدان سوندا لا بھی روندا جے آندا کاری صاحب اج فون کرن والی کوئی نہیں اج ادھی رات نو پوچھن والی کوئی نہیں اج روٹی دا پوچھن والی کوئی نہیں تے رو رو کے مینوں آندا کاری صاحب ہر محفل تے میری ماں واسطے دعا کریا کرو تے آکھیا کرو اللہ سونیا کرم کماوی اللہ سونیا کرم کماوی مالا سونیا کرم کماوی اللہ سونیا کرم کماوی ماں میری نو جنت پہنچاوی ماں میری نو جنت پہنچاوی کاری کے رحمت اتے نیمائے آئیں گی کیڑی رتے نیمائے آئیں گی کیڑی رتے نیمائے آئیں گی کیڑی رتے ماں تیرا پت پیا روندائی نی اماں تیرا پتر ٹینشناں وچ پے گیا نی اماں مصیبتاں آ گئیاں نی اج سینے لانے والا کوئی نہیں اج اتھرو صاف کرن والا کوئی نہیں اللہ دی قسم لاگا جس دی ماں مر جاندی جے اودے پیکے مک جاندا جے جس دی دا بابل مر جاندا جے اودے پیکے مک جاندے جے اے ماں کی ہوندی ہے اے ماں کی ہوندی ہے اے ماں دا پیار کی ہوندا ہے اللہ سونیا کرم کماوی بولو ذرا اللہ سونیا کرم کماوی اللہ سونیا اللہ دی قسم پھر میرا وجدان انداز ہے کیوں پہ روندے نے اج ماں نظر آندی کوئی نہیں اج چپ کران والا کوئی نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدی پتر نو ماں نظری نہ آوے پتر آندیاں ہی پوچھدا اے میری امی کتھے وے ہائے میری ماں کتھے وے انہاں پتراں دیاں کی زندگیاں ہوندیاں جے جس ویڑے وچ ماں نہ نظر آوے جس ویڑے وچ چار پئی اماں نہ بیٹھی ہووے ماں دی تو جنت سے ساڈی ماں دی تو جنت سے ساڈی تیرے نال پرید سی دادی تیرے نال پرید سی دادی جدوں دا کر گئے پردہ سر تو اٹھ گئی ٹھنڈی شام دس کتھوں لباں گے تینوں ماں نی دس کتھوں لباں گے تینوں ماں نی دس کتھوں لباں گے عیداں تے شب رات آیا کبھی یتیم بچیاں نو پوچھیا جائے جنہاں دے سورے آنے والا کوئی نہیں جڑا بابا سائیکل چلا کے اوے ماواں جاکل تے بیٹھ اوے دیاں نو عید دین جاندیاں نے اوے دیاں نو شکراتاں دین جاندیاں نے عیداں تے شب رات آیا لوکاں کر کر خوشیاں منایا لوکاں کر کر خوشیاں منایا تیرے بنا کوئی نہ پوچھے
ماوا فوت ہو گیا نہیں یار سب واسطے دعا جو اللہ سونے کر میں کمالیاں لب دیا نہیں ڈر جان ایک بات ماما لب دیا مک گئی جی گل یار قاری صاحب یہ توڑے اتھرو گواہ نے اس چیز ایک پتر کو کچھ بھی نہ ہوئے کلی ماں ہی ہوئے تو انہیں سکون ہو جاتا وہ آندے نے نا کہ ماں پتران پال دی بابا جی ایک ماں 4 سیب لے کے ہوندی کی کار ایک آندھی میرے بڑے پتر دا ایک آندھی چھوٹے دا 4 پتر نے تے 4 سیب نے تے کسے پوچھے امی تسی نہیں کھانا انہیں آکھیا میں سیب چنگا نہیں لگدا میں پتروں تو آڑے واسطے لے کے آئی ہوں قبلہ جملہ قسم خدا دی دل دی تختی تے لکھن آلا ہے آندھے نے وقت گزر دا گیا 30-40 سال گزر گئے پتر ہو گئے جوان ماں ہو گئی وڈیری ہن پتر سیب لے کے آیا تے پتر سیب جڑا نا کانڈ پیچھے چھپا کے پہ کھڑ دے پتر چیز جے وچ پا کے پہ کھڑ دے کہ میری ماں نہ ویکھ لوے وہ ایک بدبختہ کس ماں تو پہ فروٹ چھپا کے بیوی تک پہنچانا پہ اج ماں کو سیب چنگے نہیں اج ماں کو تیرے پیسے چنگے نہیں اج بیوی دے ہاتھ دے سارا کچھ لیا کے دیں دے ہو تیری ماں تڑپ نہیں جاتی جنہ تک ماں زندہ ہی ماں دی تلی تے رکھ سب کچھ قسم خدا دی جے تنو کمی آ گئی تو میں نے گرے باندھ پھڑ کے طریقے آ جائے جی ماں زندہ ہی نہیں نوجوانوں جو لے کے ہونا نا مہینے بعد ہفتے بعد امی جی اے توڑی تلی تے رکھنا اگو جی میں توڑا دل کر دا تسی کر لو ماں ٹر گئی تے بھی چیز نہیں جے رہنی پھر بڑیاں بھی دکھ دین دیاں نے پھر بچے بھی دکھ دین دیاں نے پھر بندے ماں دی قبران تے جا کے رون دے 80 سال دا بابا قاری صاحب سیال کوڑ دی قبرستان وچ بے روے میں کہا بابا ہے کی دی قبری پتر دیا آندھا مولوی جی نہیں میں کہا کی دیا بیوی دیا آندھا نہیں میں کہا کی دی قبر تے رونے آندھا میری ماں دی قبر ہے 80 سال دا بھی پتر ہو جائے تو ماں یاد آ جاندی 100 سال دا بھی پتر ہو جائے تو ماں یاد آ جاندی باپ ہوندہ ہے ماں ہوندی ہے صحابی رسول آئے حضور میرے تے سب نالو زیادہ حق کیدا ہے میرے نبی نے فرمایا تیری ماں دا بابا جی کو سمجھ آئی کوئی نہیں میں دلوں پڑھیا اور اندروں تبلیغ کی تھی حضور کیدا حق ہے فرمایا تیری ماں دا قبلہ صاحب پھر پوچھا حضور میرے تے کیدا حق ہے زیادہ فرمایا تیری ماں دا پھر تیسری باری پوچھیا حضور میرے تے کیدا حق ہے فرمایا تنو آکھیا نہیں تیری ماں دا چوتھی باری پوچھیا تو فرمایا تیرے باپ دا 3 حصے ماں دے تے چوتھا حصہ باپ دا جے تے ماما نو رلا کے بیویاں نو خوش کرنا لے قسم خدا دی غلطی نہ کری تیری بیوی تنو لکھ پہ آکھے کہ تیری ماں نے اجا کی تھے تیری ماں نے انہوں کہ زبان بند رکھی ہے میری ماں نے بڑے وقت کی تینے ساڑے واسطے میری ماں نے تو ساڑے مامے چھٹ چھٹے اولاد واسطے انہیں تو اپنے ماں باپ چھٹ ساڑے کہ میں اپنی اولاد نو پالنا ہے میں اپنی اولاد واسطے زندگی قربان کر چھڑی ہے حضرات ذوالفقار اللہ دی عزت گل مک گئی بابا ماں دی خدمت اے جنت دا ذریعہ ہے ماں دی خدمت جنت دا ذریعہ ہے کامیابی دا ذریعہ ہے تیری ماں راضی ہو کے ایک باری ہاتھ چکے نا رب سارے رحمت دروازے کھول کے پوچھدا مانگ کی مانگنی اس واسطے بابا دعا کرنے ہیں اللہ دی پاک بارگاہ دے اندر اللہ میرا پڑھنا توڑا سننا اپنی پاک بلند بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ساؤنڈ آلے اللہ تنو سلامت رکھے مووی آلے اللہ تنو سلامت رکھے آخری شعر جمیاں صاحب دا میرا دل لے کہ میں نقشہ بیان کر چھڑا پھر زندگی دے میلے نے پتہ نہیں ملاپ ہوئے کہ نہ ہوئے
نہ ہوئے تے کھڑی دے تاجدار جڑی گل کی تھی وجدان سو ڈالیا میاں محمد بخش رحمت اللہ علیہ نے قلم چکیا تے میاں صاحب فرمانے نے لائیو یاری ہوا اس دن عید مبارک ہو سی کہ جس دن پھیرا ملا گئے اس دن عید مبارک ہو سی کہ جس دن پھیرا